سب کو میرا السلام علیکم. دوستو الیکشن کو سات دن باقی رہ گئے. میں تہاڈی پرانی یونین کونسل دا رہن والا. میرے مقابلے جڑے کینڈیڈیٹ ہیں او بہر دین اتھو دے نہیں اور ہمیشہ تہاڈے اُتے جڑا ایم پی اے مسلط کر دیتا گئے او بہر دا ہوندا ہا. کوٹلے چاکر موتھا شاہ رسول میانی یا اے جتنے مسافات ہیں بیٹو بھائی تھی گیا یار زیادہ ہی راش کرنا ہے یار سے بجے ہر طرف کٹیا پٹیا کتنی عرصے تو تسا انہاں کو ووٹ دے دی پیچھے تھی ونجو کتنی عرصے تو تسا انہاں دے نال انہاں دے حکم دی تعمیل کرن دے رہے بھائی بیٹھ جا یار بھائی جان بیٹھ جا یار ناراض نہیں حکم دی تعمیل بیٹھ جا کیا کر نیچے اتر جا وہاں سے افسوس ہے کیا تانا حق پھنس کے تو کو دے دے رہی ہیں کیا پیچھے سکا ٹھیک ہے او میرے پیرا او جلے سوئی کے ایسا سا گیم کے آیا سے یعقوب کٹھے گیم کے آیا سے آج صبرے دی گیس کو آٹھ سال تھی گیم چلتی پہ یہ توری گیس چھ مہینے تھے اور چلی گئے تالیوں کا کھو تالیوں کا کھو سادہ بھرا ایتھو ہے ایم پی اے دے الیکشن واسطے اٹھے آن اگر انہاں کو ٹکٹ ملوے نہیں اور او میرے کل تشریف کے نہ دے تو میں علاقے دی خاطر ضرور انہاں دی خدمت کروں پریشان ہے ضرور کھڑ سن دس جی آن دے لال کس ویلے سے لیکن کوئی نہیں کھڑن دے انہاں کو ٹکٹ نہیں ملی کیا کرے تو اللہ جانے کیا تھے تے انہاں دا حق بندا اپنے سر ہوندا ہی میں کیویں کو ملے علاقے دے بھرا ملے کہ یوں گلو واسطے ووٹ منگے نا میں ایک پیغام دے ہونا چاہنا کہ لوگا کو انہاں دے دل دا ووٹ دے ونڈیو انہاں دا ضمیر دے مطابق فیصلہ کرن دیو دھمکیاں دے نام ووٹ نہیں مل دے رہے دے ووٹ ہمیشہ پیار نہ مل دے اور میرے بھراو میری گال سنو کہ میں آج اتھا آیا پیغام دے بنا چاہنا میں کو غلط گال نہیں کرنا چاہنا لیکن اتنا ضرور اچھا کہ میرے بھرا وہ پرانے زمانے گزر گئے جڑے زمانے دے وچ اگر تسا ووٹ نہ دیو ہا تے تہاڈے نال زیادتی تھیوے نا میں ہونے زیادتی کوئی نہ تھیوے نا میرے دوستاں کوئی زیادتی کرے سی تے اسوں ایو گلو کھڑا سی اون دے دفاع واسطے ووٹ منگو پیار نال منگو تو کو ووٹ دیون ضرور گنو اگر کوئی ووٹ نہیں دیونا چاہدا چپڑ نال ووٹ نہیں گنو پیار نال ووٹ گنو. دوستو اج تہاڈے کوٹلے دی حالت جڑی ہے تہاڈے سامنے کٹر دے حالات تہاڈے سامنے میں بنو انشاءاللہ تعالی تے تو کو وعدہ کرے نا کہ میں ایتھو کوٹلے دی جلال پور دی تقدیر بدلنا سا جلال پور کو جلال پور کو انشاءاللہ تعالی اسا ملی لاہور کے آڑے سو
کنو کارے علاقے دی جنگ لڑسی ایوب کنو بلکہ کسانہ دی جنگ پر لڑسی دوکو کسانہ کنو تالیا میں تالیا انشاءاللہ ایم پی اے بن گیا تے ول خدا دی قسم چا دے آدھا کھڑا ایتھا کر تھانے دے زیادتی کہنا تھی وڈے سن ایتھا انشاءاللہ انصاف ہو سی ایتھا دفتر دے وچ رشوت کئی کو کہنا کی نہیں دے انشاءاللہ قرن الفادہ کریں کہ ہر روزے دے وچ کار تے سڑک ہوسی قرن الفادہ کریں کہ انشاءاللہ تعالی میں اتھو دے بچے کو روزگار رسا کوٹ لیپ چاکر دے ویٹ ڈگری کالیج بڑھ رہے میں کہیں دے پچھو کہنے ترسا میں خود ہی واسطے ایم پی اے لڑدا پیا کہ میں تارے حقوق دی جنگ لڑا کسانہ کو کھاد کنٹرول لے